جدو حضرت ابو دجانہ نو حضور نے دتی نا تلوار میدان احد وچ تے حضرت ابو دجانہ این چلے پہلوانا دی طرح ان الذی عاہدنی خلیلی ونحن بالصفخ لدى النخیل اللہ کو مدہر فی القیولی اضرب بسیف اللہ والرسول. آپ نے فرمایا آج رسول اللہ کو تلوار لئیے تے جتے بہت ساریاں کھجوراں سن. آج وعدہ کیتا ہے رسول اللہ ہن پچھلیاں صفحاں کدی کھڑا نہیں ہونا, اگلیاں صفحاں کھڑے ہو کے اللہ رسول دے دشمنوں نوں وڑدیا رہنا ہے. آپ نے جدو اینج پہلوانا دی طرح پڑھیا نا رجز حضور دی تلوار لے کے تے فلما راہ النبی صلی اللہ تعالی علیہ وسلم حین یتبختر, جدو رسول اللہ نے ویکھیا کہ میرا غلام پہلوانا دی چال چل رہا اینج کر کے فقال انہا لمشیت یبغض اللہ تعالی الا فی ھذا الموطن, حضور نے فرمایا یہ چال اللہ کو بڑی ناپسند ہے لیکن میرے دشمنوں کے سامنے پسند ہے یہ چال. سارے بک بک حضور دے صحابہ دے بارے بک بک کوئی کرے, یا اہل بیت دے بارے کہے جی یزیدی کون جی حسین تے اقتدار لین گئے سن, اسی دوہاں تے لعنت بھیج دیاں. اے اہل سنت و جماعتن, اہل سنت کا ہے بیڑا پار, اصحاب حضور نجم ہے اور نو ہے اطرت رسول اللہ کی. اعلیٰ حضرت بریلوی فرماندے سنیاں دا کوئی عمل گندا ہویا تے ہویا وہ علیحدہ بات ہے, لیکن عقیدے دے لحاظ نال سنی چھاڑ مار کے قیامت نو نکل جان گے, اس واسطے کہ انہاں دے ایک ہاتھ وچ اہل بیت دا دامن ہے, دوسرے ہاتھ وچ صحابہ دا دامن. ہاں جی, تے باقی اے تے عقیدہ تو ہو گیا ٹھیک, تے پھر قیامت نو ہوئے گا کی ڈھونڈا ہی کریں گے صدر قیامت کے سپاہی, وہ کس کو ملے جو تیرے دامن میں چھپا ہو. بس اے جڑے تسی بیٹھے ہو بھائی تانوں سبحان اللہ نہیں آندی, میں ویسے کدی بھی نہیں کہلا, ایتھے تے کہنا ہے سبحان اللہ, ایتھے نعرے تحقیق بھی وج کے لانا ہے. کوئی سمجھ آ رہی میری گل وچ ہو رہے. جدو حضرت ابو دجانہ نو حضور نے دتی نا تلوار میدان احد وچ تے حضرت ابو دجانہ این چلے پہلوانا دی طرح ان الذی عاہدنی خلیلی ونحن بالصفخ لدى النخیل اللہ کو مدہر فی القیول اضرب بسیف اللہ والرسول. آپ نے فرمایا آج رسول اللہ کو تلوار لئیے تے جتے بہت ساریاں کھجوراں سن. آج وعدہ کیتا ہے رسول اللہ ہن پچھلیاں صفحاں کدی کھڑا نہیں ہونا, اگلیاں صفحاں کھڑے ہو کے اللہ رسول دے دشمنوں نوں وڑدیا رہنا ہے. آپ نے جدو اینج پہلوانا دی طرح پڑھیا نا رجز حضور دی تلوار لے کے تے فلما راہ النبی صلی اللہ تعالی علیہ وسلم حین یتبختر, جدو رسول اللہ نے ویکھیا کہ میرا غلام پہلوانا دی چال چل رہا اینج کر کے فقال انہا لمشیت یبغض اللہ تعالی الا فی ھذا الموطن, حضور نے فرمایا یہ چال اللہ کو بڑی ناپسند ہے لیکن میرے دشمنوں کے سامنے پسند ہے یہ چال. سارے زور لاؤ لبیک پوچھا کرو لبیک لبیک یا رسول اللہ, لبیک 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 یا رسول اللہ, شرما دو سارے بولو, اے کوئی شرم والی گل ہے, سارے بولو لبیک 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 یا لبیک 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 یا رسول اللہ, لبیک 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 یا رسول اللہ, لبیک لبیک. حضور خود چاہتے ہیں گل بڑی دلیری نال ہونی چاہیے. اسی بڑے مسکین ہاں لیکن کوئی صحابہ دے بارے گل کرے یا اہل بیت دے بارے گل کرے, دسا اسلام دی بنیاداں دی خلاف تو گل کر دیتی, تو کیڑے اسلام دی گلاں کرنا. 20 قسم دے کھانے کھا کے تے یہود و نصارہ کول پیسے لے کے تو ابو بکر عمر عثمان و علی دے خلاف گلاں کرنا, جنہاں تہ بند کے تے میدان احد چلے گئے, جنہاں نو جاندے کفن بھی نہ ملے, جنہاں سمندراں وچ گھوڑے سٹ دیتے, جڑے 3.5 لاکھ لشکر دے سامنے 5000 بندے چلے گئے, کٹے ہوئے بازو نال بھی چلے گئے, نابینے بھی چلے گئے, بدری صحابہ بھی چلے گئے. تو آج صحابہ کے بارے میں بات کرتا ہے, ہم جو موجود ہیں ان کے خادم ہمیں گالیاں دے. اللہ نے اپنے حبیب واسطے ایسے لوگ چنے جڑے رسول اللہ نال وفادار نہ. میرے آقا نے فرمایا ان اللہ نظر فی قلوب العباد فلم یجد قلبا انقا من قلوب اصحابی فلذلک اختارہم. حضور نے فرمایا ازل کے اندر اللہ رب العالمین نے ہر بندے کے دل کی طرف دیکھا لیکن میرے صحابہ کے دلوں سے بڑھ کر اس نے کوئی پاکیزہ دل نہیں پایا, اس واسطے اللہ نے ان کو میری غلامی کے لیے منتخب فرمایا. اے توجہ کرنا گل جڑی اہل سنت ایویں نہیں چمکتے ہوئے چہرے, کوئی کالا چہرہ نظر آئے منحوس چہرہ, کوئی منہ تے جناب سیاہی چھا رہی ہوئے
جلیا سی جڑ آل بیت دی گل ہوے تاں وی سنی چمکدا ہے، صحابہ دی گل ہوے تاں وی چمکدا ہے، پھر حضور دی تے گل ہی ہو رہے. الطیف سرا من طلعته وشذو بدا من وفرته فسکرت ہنا من نظرته. نینا دیاں فوجاں جت چڑیاں دو ابرو کوس مثال دسن جت نوکے میاں دے تیر چھٹن. لبا سرخا کھان کے لال یمن چٹے دند موتی دیاں ہن لڑیاں. اے صورت نو میں جانا کھاں. اے اوہی صورت ویکھ کے صحابہ سمندر میں گھوڑے سٹ دیتے. اس صورت نو میں جانا کھاں جانان کے جانے جہان آکھاں. سچ آکھاں تے رب دی شان آکھاں جس شان تو شانہ سب بڑھیا. علامہ اشرف شاکر صاحب انہاں دے ساتھیاں نے لکھا روپے کیوں لائے؟ کی مقصد؟ مولوی خادم ویل چیئر تے کیوں آیا؟ اے ساڈے علماء مشائخ تسی کیوں آئے ہو؟ کہ مقصد ہے روٹی کھانا؟ نا پیر میرے علی شاہ صاحب کی گل کر دین. اے صورت انشاءاللہ پیش نظر رہے وقت نزات روز حشر. قبر تے پل تھی جد ہو سی گزر سب کھوٹیاں تھی سن تد کھریاں. لاہو مخت و مخطط برد یمن من بھاوری جھلک دکھاؤ سجن. اور مٹھیاں گالیاں لاؤ مٹھن جو ہمراہ وادی سن کریاں. انہاں سکدیاں تے قرلاندیاں تے لکھواری صدقے جاندیاں تے. انہاں بردیاں مفت وکاندیاں تے شالا وت وی آون او گھڑیاں. مولوی ہوئے تے بندہ پیر میرے علی شاہ جا، ورنہ بندہ جھلا ہی والے. مولوی نہ ہی بنے تے چنگا ہے. پیر صاحب نے ایک جھلک ویکھی اصلی سید ہو کے. ہاں جی اے نہیں بھائی پاکستان بنیا تے بارڈروں ادھر پر چوڑا سی تے ادھر آ کے سید بن گیا. نا پیر میرے علی شاہ اصلی سید ہے. او سید ہے جنہوں حضور نے فرمایا تو میرا پتر ہے. ہاں جی تے ایک جھلک ویکھی اصلی سید ہو کے. آپ نے گل کے کی تھی. آپ نے فرمایا سبحان اللہ ما اجمل کا ما حسن کا ما اکمل کا. کتھے میرے علی کتھے تیری سنا گستاخ اکھیاں کتھے جا لڑیاں. اگے پھر پیر صاحب کی فرمایا مولوی خادم دو جملے پڑھ کے تے صحابہ دے بارے تبصرے کرنے نے آل بیت دے بارے گل کرنی. مولوی خادم دسنا ہے کہ اٹھ کے سلام پڑھنا ہے کہ بیٹھ کے پڑھنا ہے. پنڈو اٹھ کے لاہور آ کے پڑھ کے انہیں بھونکنا ہے حضور دے بارے کہ جناب حضور یہ نہیں جانتے تھے تو وہ نہیں جانتے تھے. یہ مولوی کون ہوتے ہیں حضور کے بارے میں بات کرنے والے؟ پیر میرے علی شاہ صاحب ایک جھلک ویکھی تے فرمایا لکھیا پڑھیا سب بھلا رہی ایک نام سجن دا گا رہی. رگ رگ تے لولوں ساہاں نال دل لگیا بے پرواہ نال جتھے دم مرن دی نہیں مجال صلی علیہ ذوالجلال. کئی لوگ کہتے ہیں مجھے حضور کی زیارت ہوئی. میں کہا زیارت پیر میرے علی شاہ نو ہوئی پھر بنیا کی تھی بھج کے وان کباب ہوئے پیتے باز شراب خراب ہوئے سرشارت بے تاب ہوئے انہاں خونیاں مست نگاہاں نال کیتی وچ غما غلطان ہوئے اندر یاد سجن مستان ہوئے حیران تے بہوں پریشان ہوئے انہاں پیچیاں زلف سیاہاں نال دل لگیا بے پرواہ نال جتھے دم مرن دی نہیں مجال صلی علیہ ذوالجلال. اور اعلیٰ حضرت بریلوی بولے کس ہاتھ کا خم تاب و تواں ٹوٹ گیا کانپا ید بیدا کے عصا چھوٹ گیا جنبش ہوئی کس مہر کی انگلی کو رضا بجلی سی گری شیشہ ماں ٹوٹ گیا نور رخ سرور کا جب جلوہ ہے آٹھوں پیر اس کوچے میں دن رہتا ہے یہ شام مدینہ نہ سمجھنا ہے دل آہ دل عاشق کا دھواں چھاتا ہے پرواز میں مدحت شاہ جب میں آؤں تارش پر فکر رسا سے جاؤں مضمون کی بندش تو میسر ہے رضا کافی کا درد دل کہاں سے لاؤں. اعلیٰ حضرت بریلوی کہندے ہیں میں بریلی دے کمرے چ بیٹھ کے تے نعت لکھی لیکن میرے جسم تے استری پھری ہوئے تے مرچاں تے نمک بھرے ہون. علامہ سید کفایت علی کافی احمد رضا اور نعت نہیں لکھ سکیا. جدو مولانا سید کفایت علی کافی نو انگریز استری پھیر دیتی مرچاں تے نمک بھر دیتے انہاں سمجھا بابا راتی مر جائے گا لیکن جدو انگریز استری پھیر کے مرچا نمک بھر کے گئے تے میرے آقا تشریف لے آئے فرمایا مولانا پریشان دے نہیں عرض کی تھی پہلے ایسی ہون نہیں اللہ دے بندے لبیک دا نعرہ اور جڑے کھڑے ہو تسی پیمان ہو سارے بولو یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ دونوں ہاتھ اٹھا کے لبیک
ਭਾਈ ਜਿਹੜਾ ਤੁਸੀਂ ਖੜੇ ਹੋ, ਤੁਸੀਂ ਤੁਹਾਨੂੰ ਲੱਬੈਕ ਦਾ ਨਾਰਾ ਨਹੀਂ ਆਉਂਦਾ? ਸ਼ਰਮ ਵਾਲੀਆਂ ਹੋਰ ਬੜੀਆਂ ਗੱਲਾਂ ਜਾ ਕੇ ਘਰੋਂ ਕੇਬਲ ਲਾ ਦਿਓ। ਹਾਂ, ਜਦੋਂ ਮੇਰੇ ਆਕਾ ਦੀ ਗੱਲ ਆਏ, ਜਿਹਨੇ ਸ਼ਰਮ ਕੀਤਾ ਉਹ ਤੇ ਜਲਿਆ, ਵੇਖ ਕੇ ਵੀ ਮਾਰੂਮ ਰਿਹਾ, ਤੇ ਜਿਹਨਾਂ ਪਿਸ਼ਾਬ ਮੁਬਾਰਕ ਵੀ ਪੀ ਗਿਆ, ਸਹਾਬਾ वही बने। हाँ, जिन्हें वेखते ही रहे जी ये कैसे हो गया, ना ना, जदों मेरे आका दी गल आवे फिर अगले कमने ते झल्ले। लब्बैक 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 या रसूल अल्लाह, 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 लब्बैक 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 या रसूल अल्लाह। तवज्जो, ए नारा जड़ा ना सी अपने कोलों नहीं लांदे। सैयद इरफान शाह साहब उर्फ नांगा मस्त 13 साल वो शाहजी दादा साहब मजदूब रहे, कसूर उन्होंने दरबार है। मैं बड़े डाढ़े फकीर जिन्होंने कोई बीमारी होवे ना उन्होंने को दम जाके कराओ, मैं भी नाल सिफारिश कर देंगा, जो जी बीमारी होवे शाहजी दम करन बंदा ठीक हो जाता, पक्की बात। हाँ जी, वो बड़े बड़े सैयद हैं। मैं सांगला हिल तकरीर कर रहा ते इंज उन्हां दी सदारत, हुण होश चनो शाह जी, इंज उन्हां दी सदारत, ते मैं उन्हां कोल पुछया, मैं कहा इत्थे बैठे बैठे दाता साहब नाल गल कर लेंदे। हाँ जी, इत्थे बैठे बैठे अमीर हमजा नाल गल्लां करदे, इत्थे बैठे बैठे 11वीं वाले पीरां नाल गल्लां कर लेंदे। हाँ जी, मैं तुहानूं सच्ची गल कर रहा, इत्थे बैठे बैठे बाबा बुल्ले शाह नाल गल्लां कर ले। परेशान नहीं होना तुसी ते मैं, मतलब गल हो रहे विच, मैं जी कहना गल विच हो रहे। मैं उन्हां शाह जी कोल पुछया, सांगला हिल तकरीर करदियां, इंज कोल सदारत उन्हां दी सी। मैं कहा शाह जी तुसी दसो कि इस वेले साडे आका व मौला हुजूर पुर नूर शाफे यौम नशूर की चाहते हैं, मेरी उम्मत की करे? शाह जी कहने लगे हुजूर खुद चाहते हैं कि मेरी उम्मत लब्बैक का नारा लगा। लब्बैक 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 या रसूल अल्लाह, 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 लब्बैक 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 या रसूल अल्लाह। गल मुक जानी सारी। इंज हुजूर नाल प्यार करना है, पुछ पुछ के प्यार करना है, अन्नेवाह प्यार करना है। तो गल करांगा तू हुजूर दे बारे गल करना, जा दलीला मौलवियां कोल पुछ, मैं बगैर दलील तो अपने नबी नाल प्यार करना। चल इंज प्यार करना चाहिए, आप पूछे बगैर। गल समझ आई कोई नहीं? सवेरे मौलाना सैयद किफायत अली काफी फांसी दे फंदे दी तरफ चले, गल विच हो रहे। मैं इकबाल को पूछा, मैं कहा दस जिसम ते स्त्री फिरी होवे ते मरचा ते नमक भरे होवन, ओ भी अंग्रेजा स्त्री फेरी होवे जेड़ी जनानी उत्ते 86.5 साल कैद सुना दी डॉक्टर आफिया सिद्दीकी नूं। आज सानू अंग्रेजा दी गल्लां इत्थे पढ़ांदे हो जलीलो। आतम ताई दी धी हुजूर दे सामने नंगे सर आई ते इकबाल कलंदर लाहौरी कहंदा दुख तरकरा चू नबी बे पर्दा दीद चादर खुद पेशे रूए ऊ कशीद। तुसी सानू औरतां दे हुकूक दे दरस देंदे हो, औरतां नूं नचाण वाले हो ते औरतां नूं बाजारी जिन्स बनाण वाले हो। इकबाल कहंदा हातम ताई दी धी नंगे सर हुजूर दे सामने आई ते हुजूर ने नहीं फरमाया ते काफरां दी धी वे, सानू की लगे नूं कैद कर दो। मेरे आका व मौला ने या अल मुजम्मिल वाली चादर उतार के उहदे सिर उते दे दी। तेरी हर अदा पे है जान फिदा, मुझे हर अदा ने मजा दिया, कोई तुझसा हुआ है ना होगा शाह, तेरे खाले के हुस्न अदा की कसम।